پیا۔ برسیم چنگی کھوتی۔ او خیر ای؟ اوئے، اوئے، ہولی، ہولی، ہولی۔ کی ہے؟ تیری دھی اغوا ہو گئی۔ ہاں؟ ہاں۔ میری دھی اغوا ہو گئی؟ ہاں جی، ہاں جی۔ اوئے، ایویں کیویں ہو گیا؟ ہو کی گیا؟ کنے اغوا کیتی؟ سمجھ توں باہر ہے۔ اے ہن مینوں کی پتہ ہوندا، پتہ ہوندا تاں دس دیواں۔ اچھا، چل آ۔ اے ڈاند آلے کھوپے تاں لا لے، میں تینوں ویہدا وچ میں نہیں گیا نا، مینوں ششو پوندے نے۔ ششو پوندے؟ رک، جیویں دی تیری ٹور ہے نا، پچھوں آ کے تے تیرے بوتھے کھڑسے نکلے۔ بھج گا۔ کی ہوئی، لنگھ۔ مینوں اتھوں چا کے لگا۔ او عاشقا، او چاونا مینوں تے میں تینوں چاونا پے گیا۔ میرے کول نہیں چونا۔ مینوں نالی توں ڈر لگدا ہے۔ اچھا، اتھے گا۔ واہ وے میرے اللہ، کیہو جیہا عاشق ہے۔ اکڑو۔ چل لگا۔ چاچی، کیویں مجھے ڈیوے طرح منہ کیتی بیٹھی ہے؟ کم تیرا ہو گیا ای۔ کرا چھڈے۔ لاڈو کڈھا چھڈی آودے بھرا نال۔ چنگا کیتے، میرا وٹ چنگا کڈھے۔ میں پیا آہنا توں ہن خوش ہو اڈیاں چک کے۔ او میرے بھرا ملپ جائن، کوئی دیندا نہیں آ۔ میں اوندے نال نسا دتی، میں آکھیا میرا بھائیا کداں سر لے جا، تیری خبر ہونی نہیں چاہیدی۔ او لے کے نکل گیا ای۔ میں اتھوں بھجیا، میں آکھیا جا کے بھائی ہن خوشخبری سناواں۔ ٹھیک ہے جگا پترا، توں چنگا کیتا، میرا وٹ کڈھے، میرا دل ہن ٹھریا ای۔ توں میری ہمسائی چاچی بنی ہوئی ہے، میں ویکھ لے تیرا ہاں ٹھار دتا نا۔ ہن ایں کر، روپیہ 15 توں 20 ہزار مینوں دے۔ میرا بھرا لے کے او لاڈو نوں نس گیا ہے۔ اوندے کول موبائل ہیگا ہے، اوندی سم تے پیسے کراواں، او نہ ہووے پیسیاں دی خاطر واپس آ جاوے۔ پیسے ہوئے تے او اگاں جاسی، اگاں اونوں میں آکھساں۔ لیکن اصل کم تاں توں ہی کیتا ہے، جیہڑا اونوں مطمئن کیتا ہے۔ او میرے بھرا نوں گھوکے رنگی رن لبھ گئی ہے۔ ہاں، ہاں، میں بڑے دیہاں دی اونوں مطمئن کردی وتی ہاں، بڑی مشکل نال کور کیتا تے گھلی۔ تے ہن میں نا، رہ گئی پیسیاں دی گل، تے میں تینوں پیسے اندروں چا دینی ہاں۔ 20 تے نہیں ہونا، تے 15 ہک ہزار کر دینی ہاں۔ تے بس ٹھیک ہے، 15 ہزار روپیہ میری تلی تے دھر، او اگاں ہی جاویں اگاں۔ چلو لان، توں ککی دا خیال کر، میں چا لیونی۔ ٹھیک ہے۔ ککی۔ سائیں تیرا ایویں لگدا جیویں ہوندی ہے بڈھڑے بندیاں دی حکی۔ دھند تے ٹریا پھرے تے بال اونوں سدن کتی۔ اللہ، ہن میرا بھرا نہ ہٹسی، جدوں ہٹیا، ادوں ہک ادھا بال کچھ چھوسی۔ اگا جا، جا، نکلدا ویندا ہی کدی۔ پتہ نہیں گیا کدے، آ جانا۔ چھور کدے گئی اپنی؟ ہیں؟ چوہدری صاحب، پتہ نہیں، تسی وی مینوں کوئی نہیں دس کے جاندے، توں وی مینوں دس کے گئی، تیرے تے گئی۔ میرے تے گئی؟ او میں تاں فصلاں ول گیا سی، برسیم ویکھن بھئی چھوٹی ہے کہ وڈی ہے۔ او ذلیل دے بچیا۔ او کدی سدھا منہ نال میرے نال گل نہیں کردی، توں مینوں دس کے جاندی جے میں ادے جاندی پئی آں تے ادے نہیں۔ مینوں متریئی سمجھدی۔ ہن کیہڑے پاسے نسن، مینوں تینوں پتہ ہے کوئی؟ مینوں سوہرا، میں تینوں اوتھے ہی دس دیواں۔ چلو میں کتھوں پتہ کرنا۔ آواں نال؟ پیو رنگی رل سیٹ، پیو وی رل سیٹ سکدی۔ پتہ نہیں ایہہ کتھے چلا گیا نور نذیر ڈھلی بلا۔ آکھدا پیا سی، بھابی، مینوں بھکھ لگی ہوئی، قسمت میری ماڑی کہ 1000 روپیہ دے بیٹھی آں کہ جا آٹا لے آ۔ نہ آپ نکھٹا آیا تے نہ آٹا آیا ہیگا۔ تے جیہڑا میرے والا سائیں ہیگا، او تے گھروں برندے ہی باہر ہے نا، کیونکہ گھر آن لگیا تاں اونوں موت پے جاندی ہیگی۔ اتوں شام پیندی پئی ہے، پتہ نہیں کدوں روٹی ٹکر ہونا ہیگا۔ السلام علیکم بھرجائی۔ وعلیکم السلام۔ اور بھرجائی، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، میرے چ کیہڑا ٹرک وجیا ہے؟ ساڈے گھرے آئے نیں پراہنے۔ اچھا۔ دو منجیاں تاں دیو سانوں۔ وے بھراوا، ساڈے کول تے آپ دو منجیاں ہیگیاں نیں، فالتو کوئی منجی نہیں ہیگی۔ بھرجائی، اک منجی سانوں چا دیو، اک تے تسی اڈ اڈ جیوے جے دوویں جی۔ ہاں، تے نور نذیر نوں کی میں اپنی منجی دے نال پینگھا بنھ کے دیواں، اوہدے چ سواواں؟ مینوں تے چیتا ہی بھل گیا، نور نذیر وی ہے۔ چلو بھرجائی ٹھیک ہے، میں فیر جانا واں، مینوں تے یاد ہی نہیں سی کہ نور نذیر وی ہے تے تسی تن جی۔ ہاں، چنگا، جا فیر۔ چنگا، السلام علیکم۔ ہاں، وعلیکم السلام۔ منجے منگن آ گئے۔ دسو کہ بھئی لوکی اپنی سہولت آپ بناندے نیں، تسی کوئی چار پنج منجے بنا لو، پنن ٹر پیندے جے پنڈ چ۔ بیگم، آ چن راہ اتے نہ بہہ جائیں میرے۔ اوئے ہوئے، اٹھے ٹائم ڈیمو والی کھکھڑ طرح کھڑی کھڑائی رہی۔ آ راہ چن وگیا جاندا ہے، اپنے گھروں گیا؟ نہیں، گوانڈھیاں دے گھروں گیا۔ ظاہر جی گل ہیگی کہ اپنے گھروں ای گیا، منجی لین آیا سی اک۔ ایہہ بدو جیہا نہ سدیا کر، ایہہ بندے دی حرکتاں نہیں ٹھیک کہندی۔ اوہ نہ ہووے، تیری گت ہووے تے میرا ہتھ ہووے، فیر ہووے پیا علی مولا، علی مولا۔ ایویں نہ چغلاں مار، مینوں توں ایہہ دس کہ 1000 روپیہ نور نذیر لے کے گیا ہویا اے آٹا لین واسطے، تے ہالے تک مڑ کے نہیں آیا ہیگا۔ جے اوہ جلدی نہ آیا تے شام پے گئی اے تے روٹی ٹکر میں نھیرے چ کرنا اے۔ اے لکھا، نور نذیر نوں 1000 روپیہ دے تے ٹوری کھڑوتی اے۔ اوئے، اوہنوں بھاویں راہ چوں ہل چا کے اتاں اڈ گئی۔ توں 1000 تاں نہ دے، اوہنوں دینے نہیں کوئی، 10-20 دے کے چھوڈا چھوڈا منگا لیا کر اوہندے کولوں۔ ایہہ تے ڈھڈ دے اتے ہتھ رکھ کے بیٹھا ہویا سی کہ مینوں بھکھ لگی ہوئی اے، نہیں تے میں پھڑک کے مر چلیا ہیگا۔ میں تے ایس لئی اوہنوں پیسے دتے ہیگے نیں کہ کاہلا نہ بھج کے لے آ آٹا تے میں گن کے دوا دو تینوں روٹی پکا دیواں تے جیہڑی ٹھوس لویں۔ نہ آپ آیا تے نہ آٹا آیا۔ بھلا میں 1000 روپیہ دیندی سی تینوں کہوو، تے توں تاں شہزادہ چارلی ہیگا نا، گھر چ نظر ای نہیں آندا ہیگا۔ یا تینوں گھر دے جیہڑے کم کرن لگیاں موت پے جاندی ہیگی اے، کیونکہ اوہ تے سارے میں ای کرنے ہوندے نیں۔ توں تے بس نہا دھو کے، بودا شودا واہ کے تے پنڈ دے چکر کڈھنے ہوندے بس۔ او میں یاراں بیلیاں والا نا، مینوں جانا پوندا اے۔ تے توں ہن دل تے گل نہ رکھی رکھ۔ 1000 روپیہ لے کے گیا نا نور نذیر صاحب، اوہ دماغ دا پورا سورا۔ اوہ نانکیاں تے چڑھ گیا ہونا اے۔ کوئی 200 کرایہ چا بھریا اس، کوئی 50 دے پکوڑے کھاندا جاندا اس۔ اچھا، ایہہ تینوں مٹی کتھوں لگی ہوئی اے؟ اک میں اینوں نلکے نال نا جوائن دیندا رہیا۔ جوائن دیندا رہیا؟ ہاں، توں ہن ایں کر۔ جوائن ای دیویں، جے مینوں کتے ہور پتہ چل گیا نا۔ آہو۔ جٹا، میں کسے نوں ویکھاں تے میں پھڑک کے مر جاواں۔ ایہو جی رن کسے بندے دے گھر ہونی اے؟ ایشان ورگے جیہڑے توں کپڑے پا کے وکھاوا کرنا اے نا پنڈ دے وچ، ایہہ باز آ جا، بندیاں والے کپڑے سدھے سادے پایا کر جیہڑے پینڈو پاندے آ۔ او میں ٹور شور بنا نا، اگلے ویکھن آکھن بھئی جگا پھردا اے۔ او ماں نے جگا ای جایا۔ تے آٹا تاں ہے کوئی نہیں، میں لے آؤنا جھٹ تائیں۔ میرے سر نوں بڑی پیڑ چڑھی کھلوتی اے۔ آ جا، مینوں اندر سلنڈر تے چاہ بنا کے دے اک کپ۔ پہلے آٹا لے آ، اوہ نہ ہووے کہ توں پھڑک جاویں۔ نہیں پھڑکدا، اٹھ پو، اٹھ پو۔ میری سوانی بنی کر۔ تے میں کیہڑی تیری ماں بننی پئی آں، سوانی آں۔ اے، گندیاں گلاں کرنی شرم نہیں آندی اے؟ اوہو، شبیریا، بجلی وگ گئی اے یار۔ چلو، آ جیہڑے کھترے پئے نیں، ایہہ تھوڑی رات آپاں مال نوں پانا، اوتھے تے بجلی آ جاندی اے۔ چلو، چلو۔ ہاں، او چا لے تھوڑی پروس پر۔ او کاکا۔ آ چوہدری۔ اوئے، ایتھے میری دھی لاڈو تے نہیں ویکھی نہیں لنگھدی ٹپدی؟ یار نہیں، نہیں چوہدری صاحب، اساں تاں صبح نال جانے آں گھاہ وڈھن، بڑے تھکے کھڑوتے آں۔ تے سانوں تیری دھی دا کوئی پتہ نہیں کہ روز لبھ جا کے آدھی۔ یار، او کدوں ویکھی ہونے لگے جاندے کوئی ہور۔ او چوہدری ککی صاحب، اساں ویکھی ہوندی نا، تے اساں تینوں دس دیوی آ، بل ساڈا تے تیرے جوڑ ہے۔ یار، میں بڑا پریشان ہاں، سمجھ توں باہر کدے گئی۔ نہیں، سانوں کوئی ٹکری ٹکری نہیں۔ چلو یار۔ ہاں یار، پلی چا لیا، مال پٹھے پا۔ پا، پا، پا۔ میری گل سن چوپیا، ایہہ کم میں خود نہیں کیتا، ایہہ کم میرے بھرا میرے کولوں کرایا اے۔ او تیرے بھرا تے تیرے کول ایہہ کم کروایا اے۔ او ایتھے تینوں ٹینشن لون دی لوڑ کوئی نہیں۔ باہر ڈیرا ہے میرا، ایتھے نہ کوئی بندہ نہ چھینو، صرف کلا چوپی جٹ۔ مینوں پہلے ہی پتہ ہے، جیہڑا میرا یار چوپا ہے نا، اس مینوں پریشانی نہیں آون دیونی۔ اک تیری آ پرانی عادت نہ گئی نکے ہوندیاں والی، جیہڑا توں مینوں چوپا سدنا ہے۔ اے ایتھے تینوں ٹینشن کی، ایتھے کوئی بندہ ہی نہیں آندا۔ توں کھلے دل نال رہو، کھلے دل نال۔ چلو ٹھیک ہے، ہن تاں مڑ عدالتاں ہو گئیاں بند، صبح مڑ ساڈے پاروں سوچ لویں۔ تیرے بارے سوچ لیا ہے۔ توں ہن انج کر، مینوں دس بھئی چاہ پیسیں کہ بوتل؟ بڑے لمبے سفر توں بھج کے آئے ہیں، تھکے ودے ہیں، چاہ پلا دے۔ اچھا چاہ، ایں کر، پیسے میرے کول لئی جا، آ نال دکان ہے، دکان توں بسکٹ پھڑ لے، میں چاہ بنوانا۔ کیہڑی تھاں دکان ہے؟ آ اتھوں نال جاسیں نا، آ نکر تے جا۔ آ لے۔ چلو ٹھیک۔ آ ہور 50 لے لا۔ نور نذیر، توں مینوں کلا چھڈ کے جاندا پیا۔ توں اینوں پیسے پھڑا، ایہہ خود لے آوے۔ ہائے، تاں میں سوچیا ہی نہیں۔ توں آپ لگا جا یار چوپا۔ اوئے اوہو، آ میری دکان والے نال لڑائی ہوئی ہوئی، لڑائی۔ اے آ نال تاں دکان ہے۔ میری بیگم محترمہ نہیں منیندی پئی، نہیں تاں میری تاں کائی نہیں نہیں۔ کیویں وت بیگم؟ چلو چلا جا، ہنے آئیں واپس۔ ٹھیک ہے۔ لے کے آ جا۔ چاہ میں بنواندا پیا۔ آ میری گل سن۔ سناؤ۔ تیرا ناں کی ہے؟ میرا ناں لاڈو۔ لاڈو۔ تھوڑا اریڑے ہو جا، میں تینوں کیہڑا کجھ آکھدا پیاں۔ کیوں؟ اے ایتھے آ جا، ایتھے تینوں گل اک دسوں۔ توں تھوڑا جیہا پراں بہہ۔ چل میں نیڑے ہو جانا۔ پراں بہہ، پراں بہہ، پراں بہہ۔ آ میں تینوں پتے دی گل دسوں۔ ہاں۔ اے ہن ویلا ٹردا ٹردا جاندا پیا۔ ہاں۔ اینوں ٹھڈا آ گیا تے یا ڈگنا تے فوت ہو جانا۔ آ توں کیوں آودی جوانی والی زندگی نوں برباد کروں ہیں؟ توں ایڈی خوبصورت، او ویکھ ملی مچھی رنگا لگدا اے۔ اے اونوں گولی مار، آ چوپی جٹ ول ویکھ، آ سارا ڈیرا، سارا مال، اے میرے کلے دا، کلے دا۔ ہاں، اے تاں میں سوچیا وی کوئی نہیں آہی۔ اے گل تیری صحیح ہے۔ مڑ سوچ، کدے اوندے مگر لگی ونی ہے۔ اونوں چھڈ، چوپی جٹ نال گل کر۔ تے اوہدا کی بنسی؟ اوندا اللہ وارث ہے۔ جیہڑا سویرے اوندے نال نکاح کرنا ای، او میرے نال کر۔ اینوں میں توں بھجا چھڈساں۔ توں صحیح آہندا پیا چوپیا، جس شخص کولوں کھالی وی نہیں پار ٹپی جاندی، اس میرے نال زندگی کیویں بسر کرنی ہے؟ او تینوں اس گل تے آکھدا پیاں، اونوں پراں گولی مار، چوپی جٹ نوں آودے دل وچ وسا۔ تے فیر ایتھے کی کردا بیٹھا ہے؟ کوئی رہائش روش کوئی نہیں تیرے کولوں؟ او رہائشاں وادھو، شہر دے وچ میرے تن بنگلے نے، دو کرائے تے دتے نے، ہک دی چابی میری جیب وچ ہے۔ تے فیر چل اٹھی، جلدی کر۔ اٹھی، اٹھی، آ جا۔ او جنی دیر تکر بسکل لیسی، جیویں او ٹردا ہے، آپاں اونی دیر تکر آودے کوٹھی تے پہنچ جاساں۔ آ جا۔ چل۔ آ جا، آ جا۔ چوپا کرے تے بیگم پاک کرے۔ مینوں لگدا ہے بیگم میری چاہ بناندی پئی ہوسی تے چوپا وچ اگ بلیندا پیا ہوسی۔ دکان تاں بند آہی پئی۔ السلام علیکم کالو میاں۔ وعلیکم السلام۔ میں تہاڈے ول آندا پیا سی۔ او میری دھی لاڈو نہیں ویکھی نے؟ نہیں چوہدری صاحب، انہاں کوئی نہیں ویکھی۔ اچھا۔ ہاں جی۔ پکی گل ہے؟ بالکل۔ چلو ٹھیک ہے، جاؤ، مہربانی تہاڈی۔ یار، توں وی چار گلیاں پھر گیا، میں وی ساریاں کول پچھی کھلتا، گئی تے گئی کیہڑے پاسے؟ چاچا صاحب، میں تاں پورا علاقہ ویکھیا، پر اوندی خبر کوئی لگی۔ آ جا، ہک ادھا گھر ہور بھالیے، نہیں لبھدی تے لگدا کدے منہ کر گئی، میری پگ مٹی چ رول گئی مڑ۔ چلو چاچا جی۔ آ جا۔ بیگم۔ ہاں۔ میرا ارادہ پیا ٹوکے رگڑ لواں۔ آ جیہڑی پئی ہوئی ہے پٹھیاں دی تھبی، اے کتر توں مال نوں پا لویے۔ شکر ہے ککو، توں وی کم کرن لگا اپنے آپ۔ میرا بڑا احساس ہن مینوں ہو گیا تیرا۔ بھئی سواݨی آہدی نوں بس منجی تے بہا کے ویہندا رہیا کراں، کم سارے آپ کیتے کراں، لیکن جھاڑو نہ کدھرے کہہ دیویں۔ طبیعت تاں ٹھیک ہی ہے۔ چنگا۔ نہیں، نہیں، بخار ہے، سابو دانہ بنا دے مینوں۔ اچھا، کم نوں رہن دے۔ آہ کی آیا کھلوتا ہے؟ میرے نال دھوکا ہویا۔ تیرے نال دھوکا ہویا وے؟ او کاہدا دھوکا ہو گیا ہے؟ میرا یار چوپا ای۔ ہاں۔ او لاڈو نوں لے تے کراہیں نکل گئی ہے۔ لبھیا ہی نہیں، میں اوہدے کولوں اعتبار کر کے بہا تے گیا۔ وے کیہڑی رن ہے، کی بجھارتاں پائی جا رہیا؟ میرے وی کوئی پلے پاوو۔ آ تینوں سدھی گل کرنا بیگم جی۔ بھرا میرا جیہڑا ہا، تینوں پتہ ہے تے اگے جدوں رشتے منگن، او آہندے بھاؤ اینوں رشتہ دیون نال اسی کھوہ چ سٹساں۔ چوہدری ککی دی جیہڑی ہے نا سواݨی، اوندی جیہڑی دھی آہی چوہدری ککی آلی، اونوں کڈھاون دے چکراں چ آہی۔ تے توں کڈھاتی؟ میں بابا جی آودے بھرا نال کڈھا دتی ہے۔ او سواݨی اوندی راضی ہو گئی تے 15,000 روپے رشوت لئی ہے۔ او اس ٹائم میری جیب وچ موجود ہے۔ اے لگا گیا چگل، کسے تے اعتبار کر تے اگاں کڈھائی کھلوتا، تینوں میں آکھیا اوندے نال نال رہویں۔ ہاں ہائے۔ وے بوڑھا، توں ایہدے نال مل کے توں ٹر گیا ہیگا۔ تینوں پتہ ہیگا کہ چاچا ککی میری کنی حیا کردا ہیگا۔ جے اینوں لاڈو ہی پسند ہیگی سی تے مینوں اوہدے بوہے تے لے کے جاندا، میں تہانوں کڑی دا رشتہ لے دیندی۔ ہن چل میرے نال ککی دے گھر، اوتھے معافی منگو تے جیہڑی کڑی ہے اوہدی میں اینوں ہی دوانی آں۔ تہانوں شرم تے نہیں آندی ہیگی؟ نہ تہاڈی اپنی عزت ہیگی تے نہ تسی کسے دی عزت رہن دیندے۔ ہن میرا منہ کی تکی جانا؟ کر کے چل اگے لگ۔ چل لے دوا، میرے بھرا دا چولہا چلنا چاہیدا۔ بندہ پہلے چلدا ہے۔ بھرجائی، میری گل تاں سن، مینوں پسند پسند کوئی نہیں، میں تاں اپنے بھرا دے آکھے لگ تے اونوں کڈھیا۔ چلو نہیں تینوں پسند ہیگی تاں معافی تے چل کے منگ، مینوں جیون جوگا چھڈو گے پنڈ چ کہ کوئی نہ؟ او ٹر پا، روٹیاں سیکن والے سیکے آ۔ چلو۔ دور، دور۔ آ کالو، آ گل سن میری، آودے مرغیاں کتے ڈک ڈُک لیا کرو، سارے پٹھے چر گئیاں نیں۔ او کل تہاڈی مجھ چھٹ کے آئی اے، او مرلا پٹھیاں دا کھا گئی اے، او رڑی کر سٹی سو، ویکھ پراں۔ اچھا نا میرا بھرا، میری گل سن، جیہڑیاں ککڑیاں ہوندیاں نا، انہاں نوں کوئی سنگل نہیں پائے جاندے، ٹھیک ہے نا؟ تے بقایا کہ مال دی کوئی چھٹ کے پے گیا، اسی اس گل نہیں کردے، اگے توں دھیان رکھساں اسی۔ اے میاں، ساڈے پٹھیاں دا اگر نقصان ہویا نا، اوندا جوابدار توں ایں۔ ٹھیک ہے یار، ٹھیک ہے۔ آ کالو، گل سنیں نا میری، ایہہ مرغیاں نوں وڑ لے، لے جا نال، انہاں نوں کتے ڈک ڈُک۔ جو اگر توں میں پٹھیاں چ ویکھ لئیاں نا، میں وٹا مار کے اینوں ڈاہ کے تے میں حلال کر کے کھا جاساں۔ انہاں ککڑی نوں ہنے جا کے میں ول کے ڈھک لینا میاں، تے اگے توں نہیں آؤندیاں۔ اگر توں ایتھے نہ میں ویکھاں، ٹھیک ہے، فیر الاما نہ دیویں مینوں۔ ٹھیک ہے، میں ول لینا۔ ہاں۔ غلطی ہوئی گئی سی۔ بچیا، غلطی کی ہوئی سو؟ ہیں؟ ایہنے میری دھی کڈھا دتی اے۔ اوہنے کیہڑا جان کے کڈھائی اے؟ السلام علیکم چاچا ککی۔ وعلیکم السلام۔ توں آودی دھی نوں رونا تے جیہڑے میرے بھرا نال کروایا ای، اوندا کوئی نہ پتا۔ میں بدلہ لیا ای۔ چاچی، 5 منٹ مینوں گل کر لین دے۔ چاچا، پہلے تے نا میں تیرے اگوں ہتھ جوڑ کے جیہڑا ہے نا معافی منگنی ہیگی۔ میں وی تیریاں دھیاں جا بجا۔ میری دھی کتھے سو؟ میری دھی ایتھے لیا دے، نہیں تے میں کوئی نہیں معافی منگنی۔ پیر پھڑنا چاچا، ایہہ ساری غلطی میرے کتے کمینے دی اے۔ او تیری دھی میں آودے بھرا نال نسا دتی اے۔ ہن تیری دھی ساڈے کول نہیں رہی۔ بقایا میرا بھرا دسدا تیری دھی کدے، دس۔ میرا جی اک دوست آہی پیا چوپا۔ میں اوہدے تے یقین کر کے اوہدے کولوں بلا تے بسکٹ لون گیاں، نہ چوپا ای۔ السلام علیکم جی۔ سنا نذیر بیلی، کی حال اے؟ مطلب نور نذیر۔ میرے نال بول ہی نہ۔ کی ہو گیا اے؟ بھئی میں تیرے تے اعتبار کیتا اے، توں اعتبار دا ایہہ صلہ دتا اے۔ او میری گل سن باؤ، بھائی توں میرے کول لیاندی، میں آکھیا بھئی کہ بیمار بمور رہنا ایں، تے اوندے نال بہتر اے بھئی میں ایندے نال شادی کروا لواں، تینوں آودے کول رکھ لواں، توں اتھوں نکلن دی کیتی۔ صحیح ہو گیا، جو ہونا سی صحیح ہو گیا۔ کسے اگے کھڈا کھٹیے تے آپ ڈھاندا اے۔ انہاں میرے نال زیادتی کیتی اے، انہاں نال وی زیادتی ہو گئی اے۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔